بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمتا للعالمین۔ سونے دیاں شاناں دا حساب کوئی نہیں، سونے دیاں شاناں دا حساب کوئی نہیں، آمنہ دے لال دا جواب کوئی نہیں، آمنہ دے لال دا جواب کوئی نہیں، سونے دیاں شاناں دا حساب کوئی نہیں، آمنہ دے لال دا جواب کوئی نہیں، آمنہ دے لال دا جواب کوئی نہیں۔ شہد نالو مٹھے بول شاہ لولاک دے، شہد نالو مٹھے بول شاہ لولاک دے، ہونٹ نے رسیلے جیویں سونے نبی پاک دے، ہونٹ نے رسیلے جیویں سونے نبی پاک دے، باغاں وچ ایویں دا گلاب کوئی نہیں، آمنہ دے لال دا جواب کوئی نہیں، آمنہ دے لال دا جواب کوئی نہیں، سونے دیاں شاناں دا حساب کوئی نہیں، سونے دیاں شاناں دا حساب کوئی نہیں، آمنہ دے لال دا جواب کوئی نہیں، آمنہ دے لال دا جواب کوئی نہیں۔ مرتبے نے اچھے جیل تے دورات دے، مرتبے نے اچھے جیل تے دورات دے، پڑھ لے صحیفے بھاویں ساری کائنات دے، پڑھ لے صحیفے بھاویں ساری کائنات دے، اللہ دے قرآن جائیں کتاب کوئی نہیں، آمنہ دے لال دا جواب کوئی نہیں، آمنہ دے لال دا جواب کوئی نہیں، سونے دیاں شاناں دا حساب کوئی نہیں، سونے دیاں شاناں دا حساب کوئی نہیں، آمنہ دے لال دا جواب کوئی نہیں، آمنہ دے لال دا جواب کوئی نہیں، سونے دیاں شاناں دا حساب کوئی نہیں، آمنہ دے لال دا جواب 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 کوئی نہیں۔